السلام علیکم دوستوں، اج تہاڈے واسطے ماشاءاللہ دو بکرے نے بہت ہی زبردست اور ماشاءاللہ کوالٹی والے بکرے نے، تے ویڈیو نے ذرا اینڈ تک ویکھیا کہ انشاءاللہ تہانوں اچھی طرح انفارمیشن دیواں گے، تے 2021 دی قربانی تے لگن والے ماشاءاللہ بکرے نے، تے چنگے وزنی بکرے نے بھی رہا اور بہت زبردست اور نیاب چیز ہے ماشاءاللہ، اور بالکل انشاءاللہ مناسب رائٹ ہو سی جڑا بھائی انشاءاللہ کال کر سی، اودی کال دی بالکل قدر کر سی اور بالکل انشاءاللہ مناسب رائٹ سی، ناجائز رائٹ نہیں لینے ہیں، تے ماشاءاللہ چیزاں چیک کر نے تھلو چا کے کھاون والے کوئی نخرے والے ماشاءاللہ نہیں ہیں، اور کھاون دے ماشاءاللہ شہزادے ماشاءاللہ بکرے نے پے خود ہی نظر آ رہے تانوں، تے ماشاءاللہ پہلے نمبر تے ویکھو ماشاءاللہ 50 کے جی دا کنفرم بہت دو سکتا ہے، لیکن گاٹ نہیں بھائی برا، اور ماشاءاللہ ہائٹ کا تو انہوں خود بھی نظر آ رہے ہیں کہ چنگے ہائٹ کا دے چھے ماشاءاللہ، اور برا بنانا لی چیز انہیں ماشاءاللہ، اور کوالٹی لی چیز انہیں برا بالکل توتا فیس جالا رہے چھے، اور بنانا لی ماشاءاللہ کوالٹی لی چیز ہے، اور ماشاءاللہ فیس نکوڑا ہی چیک کر سکتے ہیں ماشاءاللہ، چنگا ماشاءاللہ فیس نکوڑے چے، اور کنا دی لینتھ بھی ویکھ سکتے ہیں، اور چمکدار پشم چے بھرا، اور ویل ہی ویکھو چنگی لمبی ویل چے ماشاءاللہ بکرا، تو دوسرے نمبر تے ہی آ گیا ماشاءاللہ، خوبصورتی دے ماشاءاللہ انتہا ہی نے، اور ماشاءاللہ چیک کر سکتے ہیں بہت زبردست اور نیاب چیزیں، اور بالکل انشاءاللہ مناسب رائٹ ہو سی، کوئی نجائز رائٹ نہیں ہوتا انشاءاللہ، تے کوالٹی والی چیز ہے، اور چنگے ہائٹ کا دے چھوٹے ہائٹ کا دے بھرا بالکل نہیں سمجھنا جناب، چنگے وڈے ہائٹ کر دے چین، اور دوویں دوویں وائٹ آکھ دے چین، اور اگالی کر رہی ہے، تے لو جناب چارا بھی کھوا کے بھی کھا رہے ہیں کہ بھراواں نوں پتہ لگے کہ ماشاءاللہ صحت مند اور کھاون دے ماشاءاللہ شہزادے نے، اور ایکٹیو تندرست ہیں، تے جس بھرا نوں چاہیے جناب سکرین تے نمبر چلتا پیا نے، اس تے رابطہ کریا، انشاءاللہ پیار محبت والا رہن لسا ہے، کوئی نجائز رائڈ نہیں لینی ہے، اگر تسی منڈی دا وزٹ کرو تے نال دے بکرے نے تہانوں بھرا کم از کم جنا ایک ایک دا 40-40 ہزار 45-45 ہزار روپیہ منگدے، لیکن آپ انشاءاللہ بالکل مناسب اور مناسب ترین انشاءاللہ رائڈ دسا ہے، جس طرح بھائی راضی ہو سن، تے بہت زبردست سی نے، اور چارا بھی کھوا کے تہانوں وکھا رہے جانور نوں کہ تہانوں پتہ لگے کہ ماشاءاللہ صحت مند ہیں، اگر انہاں نوں اچھی خوراک دسو مزید بھی انشاءاللہ 1.5 مہینے دے وچ ہور بھی ویٹ ہی ودا جیسن اور ہائٹ بھی ودا جیسن جناب، تو جس بھائی نے چلے سکرین تے نمبر چلتا پہ رابطہ